دوستو والی بال دا میچ ایتھے ایویں دے پے اڑ کے چلدا یوٹیوب چینل تھل پیارے انشاءاللہ اے میچ ہلو برادری دا سرمایا علیکم دوستو میں تھوڑا دوست انعام اللہ تساں سارا یوٹیوب چینل دے کو تھل پیرا امید کرین ٹھیک ہو سو تے اج دوستو والی بال دا میچ ایتھے ویندے پے انشاءاللہ تھاکو کھلاڑیاں نال ملے سوں تے میچ انجوائے کرے سوں ایڈو ماں ویندی پئی میں سڑک دے نال ٹر دوں انشاءاللہ بڑا مزہ آسی میچ دا تساں ویڈیو دے نال رامنے ویڈیو آخر تائیں دیکھنا ویندے پے میچ تیون وان کے تھاکو مل جائے گراؤنڈ تے انشاءاللہ تے پہنچ گئے ڈیڈی دی پیسہ دول دی تھکو آواز نہیں آندی پئی اسی تھکو ماں میں پیچھے ٹکا دی ساری ساری تمام پڑ گئی سی ڈو دول الا بدے چھوڑ کے چلدا میں اندر پہنچ گیا گراؤنڈ دے وچ سدے دے پاس عوام دا رش کافی سارا ہے تے کھلاڑی صاحب آندے پن تھکو پہلے عوام دی ساری عوام دے دے تو کافی سارا رش ڈو کھلاڑی آندے پن ٹھیک ہے دوستو تسا ویڈیو دے نال رہو لو جی تزاد کے بڑے خدام فخر سرگودان فخر پروان اللہ تعالی جنت کی زندگی عطا کرے
كرسي موجود جناب لو جي انتظار تي گھڑی وقت مالک عبد الرحمن پٹواری سے خوش آمدید ڈاکٹر ریسا ضلع بکھر ساڈے دور دے موزے مہمان انشاءاللہ یوٹیوب چینل تھال پیارے انشاءاللہ میچ لائیو دکھایا جائے گا یار ٹیماں پہنچ گئی گراؤنڈ دے وچ میچ شروع تھیندا پے تھا کو انشاءاللہ میچ سارا دکھا سوں تسا ویڈیو لازمی دیکھنی ہے گراؤنڈ اللہ تعالی جناب دی زندگی بسم الله بسم الله
بسم الله بسم الله ها चलो जी चलो जी ला हमी राजे बेसरे ला बेसरे ला बेसरे ला जागो जागो ए हां गेंद गिरा गेंद ए हां चार चार शेर गजाल वारी आई वारी ए हां पाटा सुनया पाटा सुना एगो से गेगो से जिंदा जिंदा ए हां ए हां चौधरी कमालो दे गुजर बाबू का बड़ा चौधरी काशी फरी लूणा चौधरी आते फरी लूणा हां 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 ए हां बिस्मे ला बिस्मे ला जाले जाले छिया जाले जाग जाग शेख जाग हां गढ़ दे ते सड़के ही بسم الله بسم الله دعني مارك جلال ديو جلال ديو جلال ديو تيتي اوني مقابلة جلال دي سامنے 33 دوستو جڑے فالو کر کے شیئر کر دو مہربانی ہو سی مزہ اوندا پیو سی تو مریس بسم الله الرحمن ਪਾਰ ਦਾ ਮਿੰਟ ਬਾਜ ਗਏ ਪੈਂਟ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਤਨੇ
اهلا و سهلا بكم في
تو آخر کار اندھارا پڑ چکا تو میں گھر پہنچ آیا اج دی ویڈیو ساری کیویں لگی سی انشاءاللہ نیکسٹ ویڈیو نال ملاقات کرے سن اجازت نہ دے چا اللہ حافظ